جواب دیتے او جواب سنو تے دل دے تے لکھو جا۔ حضرت شیخ نے فرمایا میاں میری ساری زندگی دی تلاوت، میری ساری زندگی دی عبادت، میری ساری زندگی دی تہجد، میری ساری زندگی دی نماز، میری ساری زندگی دی خیرات اگر ہک پاسے رکھ دیتی وئی کہ جلے محبوب دا غلام حضرت سیدنا بلال رضی اللہ عنہ اذان دیوان واسطے کھڑے ہوں دیاں تے آدیان اشہاد ان محمد رسول اللہ کہ بلال دی نظر آمنہ دے لال دے چہرے جو تے پوندی گئی۔ حضرت شیخ فرمینے میری ساری زندگی دے نیکیاں تلاوت عبادت تہجد ریاضت اگر ملا دیتی وینے بلال دی ہی نظر دا مقابلہ بھی نہیں ہو سکتا۔ یہ دا دل ٹھردا پہ آکو نا سبحان اللہ۔ میرے بھراوو صحابہ دی کیری جماعت ہے او جماعت جے دے واسطے اللہ پاک نے قرآن دے اندر اپنی رضا دا اعلان فرمایا۔ آمیاں آج نمازی نماز پڑھ دے مقصد اے ہو دے میرا اللہ میرے ہوتے راضی ہو ونجے، حاجی پیسے بھریں دے حج کرن واسطے وین دے مشقت برداشت کریں دے، مقصد اے ہو دے جو میرا اللہ میرے ہوتے راضی ہو ونجے۔ ذرا توجہ کرے سو میرے بھیراوو گرمیاں دے اندر 16 گھنٹہ دی نبھار دے اندر آدمی روزہ رکھیں دے، مقصد اے ہو دے جو میرا اللہ میرے ہوتے راضی ہو ونجے۔ میاں زکاة دیوان والا زکاة دیں دے، مقصد اے ہو دے جو میرا اللہ میرے ہوتے راضی ہو ونجے۔ تہجد بنان والا صبح سویرے تہجد دے ٹائم ٹھنڈے پانی دے نال وضو کریں دے، نماز تہجد پڑھتا کھڑوتا ہوں دے، مقصد ہو دے جو میرا اللہ میرے ہوتے راضی ہو ونجے۔ میاں صحابہ دی او جماعت ہی بھی ساری دنیا رب دی رضا کو تلاش ودی کریں دیئے تے رب دی رضا صحابہ دی جماعت کو تلاش ودی کریں دیئے۔ اور میرے بھیراووں دوستو بزرگوں کون صحابہ کرام آمدے کو قرآن سنا دے ماں اللہ دا قرآن اعلان پیا کریں دے۔ بسم اللہ الرحمن الرحیم اولئک علی ھدی من ربہم وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ کہیں جھادت اعلان پیا آدھے اولئک هم المؤمنون حقا کہیں جھادت اعلان پیا آدھے اولئک هم الراشدون کہیں جھادت اللہ پہ فرمینے نا اولئک هم المتقون اولئک هم الراشدون اولئک هم الفائزون اولئک هم المفلحون رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اور میاں قرآن دے اندر اللہ پاک نے 750 آیت نازل کی دیئے جن دے اندر اللہ پاک نے صحابہ دی شان کو بیان فرمایا۔ اللہ پاک 28 سپارے دے اندر سورۃ المجادلہ دے اندر آخری آیات دے اندر اعلان پہ فرمائے بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان اللہ، ذرا محبت اور مل کے آنکھوں نا سارے ساتھی آنکھوں چا سبحان اللہ۔ لا تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ورسولہ ولو کانوا آباءہم او ابناءہم او اخوانہم او عشیرتہم اولئک كتب في قلوبهم الإيمان۔ اللہ
پاک میں فرمینے نا اے میرے محبوب میں تو کو ایو جہاں جماعت دیتی ہے میں ایو جہاں تو کو یار دیتے نا میں ایو جہاں تو کو حبدار دیتے نا میں ایو جہاں تو کو رضاکار دیتے نا میں ایو جہاں تو کو یار دیتے نا ایو جہاں میں تو کو ساتھی دیتے نا ایو جہاں میں تو کو صحابی دیتے نا اگر اللہ رسول دا مخالف ہوئے انہاں دا پیو ہوئے اپنے پیو کوئی دشمن سمجھے نا اللہ رسول دا مخالف ہوئے انہاں دا بھرا ہوئے اپنے بھرا کوئی دشمن سمجھے نا اللہ رسول دا مخالف ہوئے انہاں دا پتر ہوئے وہ کوئی دشمن سمجھے نا اللہ رسول دا مخالف ہوئے انہاں دا ماما تے چاچا ہوئے وہ کوئی اپنا دشمن سمجھے نا آج رہی گال جا سناوا حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اپنے پتر دے نال بیٹھے نا کھانا کھا دے بیٹھے نا کھانا کھا دی جھا دوتے پتر آکھان لگے ابو جان فلاں جنگ دے موقع دوتے تو سا میرے تلوار دے وار تلے آیا وے میں تو کو والے سمے کے چھوڑ دیتا ہی میں تو کو ابا سمے کے چھوڑ دیتا ہی میں تو کو پیو سمے کے چھوڑ دیتا ہی حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جنہا لکمہ چاہی بیٹے آنا او لکمے گولا جنگھیر دے اندر جا رکھے دینا رکھے فرمینے او میرا پترا میں کو ابا سمے کے چھوڑ دیتا ہی اللہ دی قسم اگر ہونی وار تو میری تلوار دے تلو آونیا ابو بکر صدیق تے کو نہ چھوڑے ہاں کیوں جو تو میرے دشمن بن